زبردست ماشاءاللہ ایمیں لگ دے جو میں قرآن پڑھدا کملی والے دی شان پڑھدا ایمیں لگ دے جو میں قرآن پڑھدا ایمیں لگ دے جو میں قرآن پڑھدا ذکر سونے دا تو بلند بچ قرآن دے بیان پڑھدا کملی والے دی شان پڑھدا ایویں لگدا ہے جو میں قرآن پڑھدا ایویں لگدا ہے جو میں قرآن پڑھدا خوش نصیب جو درود پڑھدا بے شک گر طلب رب دیا رحمتاں دی ون سہ سہ نال درود پڑھو پڑھو پاک درود نماز والا جو اصل تو گئے موجود پڑھو ایک سمجھے باتیں پڑھ دے رہو الہ فیض گلا محدود پڑھو کملی والے دی شان پڑھدا ایویں لگدا ہے جو میں قرآن پڑھدا آپ امام پیچھے مقتدی سونی جئی ایک گال مبارک سونے مصطفیٰ دی انا خاتم نبی لا نبی آبادی آپ امام پیچھے مقتدی بھی سارے نبی ہیں بھول نبیاں تو رب بتایا شان جہدہ دی شان پڑھدا کملی والے دی شان پڑھدا ایویں لگدا ہے جو میں قرآن پڑھدا ایویں لگدا ہے جو میں قرآن پڑھدا بات رب دے سید برتر وہ میرے مدنی پاک دے داری اقدس دے سلطان زمان دے چھپ دل وہ نہیں راندے ہوش نوابیاں دے وہ کس میں والے مگ دل اندر نوری نور تجلے تو شہباز پکھی اگ چگ دل ادھی کالی کملی بچ دلکش بدکار دے مجرم لگ دل بات رب دے سید برتر کوئی نہیں تھی دا مدنی برابر ہاں بات رب دے سید برتر کوئی نہیں تھی دا مدنی برابر گال مقدی بن کے فرحت چاہے ویلے بھی میں اذان پڑھدا کملی والے دی شان پڑھدا